السلام علیکم دوستانو، خیلی لایف سترگا پر سرگرانی تاریخ تے 20-10-2021 پر دیکھن کی موز دے کوڑلیو پور دے روڈ آگا شروع دے دے کم دیوال لے برج دے ٹھیکا دا سیمون وال ورتے ای پوش دا شروع دے دے برج سلان دے اور دا دے مجھے پکنے کٹے کیوں سب کٹے تے کہنا مانے دا دا بلے ہو چې دا کومه خبره کړې ده نو کوم دغه تاسې ویلې چې دا د دې د جوړي دا کاري ټول چې کوم دی نو دا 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 بلچی را والا بلچی بلچی را والا دا ورو والا بلچی را والا ورو والا مدرم تا چکتیم شکر ہے تا چکتیم شکر ہے تا چکتیم شکر ہے تا السلام علیکم رضا بھائی سرنگے بس اب یو آگا کون ڈالتا اپنی مت تاپ لے گیا صحیح رہو نا دل تو سرکوری دو اپنی مت تاپ سے موت سر اٹھے تھے کس ٹیم دے رو سر ٹیم دے کا سامنے لبس نیم میں پورے بیزا ہو پھر رام بیلا بس اللہ دے خوش والا اٹھے بدر سکواری دیو بس دو فکور دے بس دوستان دو ہمیں یہ پیج مرگر اور رضاخان بھائی دے بکرے سے تعلق ساتھ گئے ہیں در زبردست کاسٹ ہے بس دو سے تم پروگرام دے انسر فرکت دل پر شروع کرے ہو نمی رضا کا بار بار دو خبر پیشتوں کی تم کار دیدے بھی آل تمیل وزاد دے کدر کیوں جدان بہتر طور سے دے آلام اور بفراج دے اتون دے ہوتے پر دیمورا لگا دے مبادر چل دے دے کنا اکبر دا آغا مستوک کی تنکیت سے ذکر کروں تو تو سے دے خبرنا آگا کیے گئے مشاہد دے لگے دے خبرنا تو سے دوئی ہے دے پتے ان شاء اللہ و تعالی دے کنا اللہ پر مندور ہے آپ جی بھی دے انہیں خوار سے ہو دے لیکن تو سے ہوں جب کہ سب کو کنا لتا اپنی مدتا پہ دے جو کنے دے چاہتے جو کنے پول پاتے سیوی ساوہ ہم کہیں دے اور بس پر کالا بعد آو سے ان شاء اللہ و تعالی دینا بات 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 بلا ہم گرہ سم ما پیج میں شکو پروگرام جو سیاں پر توستا دیر کہوں پتے میں دیر کہوں کہ تو سے تنا آگاوے وہ تو سے یہ خبر نہ کوئی وے مجھے کرتا مجھ خبر رکھوں کہ بار بار ادھے خبر گئے اور تو سے اور وڑی میری بان پتے کر او دے علی کو تو کہ سی ہے انشاء اللہ تعالیٰ